تے فرماندیاں نے پھر او ویلا آیا جس ویلے دے اندر آمنہ دا لال مدینے دا تاجدار کل کائنات دا سردار ہر نبی تے رسول دا امام امام الانبیاء محبوب کبریاء شب اسراء دے دولہا آخر زمان نبی حضرت سیدنا محمد مصطفیٰ علیہ السلام دی جلوہ گری ہوندہ ٹائم آیا ہے۔ حضرت آمنہ پاک فرماندیاں نے میں ویکھے میں اپنے آپ نے اکلیاں محسوس کر رہی ہوں، تنہائی دی عالم وچ ڈبی ہوئی ہوں، کاش کوئی میری پرجائی ہوندی، کاش کوئی میری درانی ہوندی، کاش کوئی میری جٹھانی ہوندی، اج اوکھا ویلا انہاں وچوں کوئی میرے قریب ہوندی، میرے اوکھے ویلے میرے کام آندی۔ آمنہ پاک فرماندیاں نی اج اس عالم دے اندر میں ڈبی ہوئی ہوں، میں اچانک ویکھیا اے چار عورتاں میرے کول آ گئیاں نے، چار عورتاں میرے کول آ گئیاں نے۔ میرے نبی دے میلاد والے دن اج نبی دا میلاد سنو تے ایمان تازہ ہو جائے گا۔ حضرت آمنہ پاک فرماندیاں نے جدوں چار عورتاں میرے کول آئیاں، ایڈیاں سونیاں عورتاں اج تو پہلے میں ویکھیاں ہی نہیں نے، ایڈے لمبے قد والیاں عورتاں اج تو پہلے میں تکیاں ہی نہیں نے، اتنی میٹھی بولی والیاں عورتاں اج تو پہلے میں جناب ویکھیاں ہی نہیں نے۔ آمنہ پاک فرماندیاں نے میں رہ نہ سکی، ایک بی بی نو پوچھیا نی بی بی کون ہے کتھوں آئی ہے، تے کہن لگی آمنہ پریشان نہ ہو، میرا نام حضرت حوا ہے، میں آدم علیہ السلام دی بیوی آئی ہاں۔ جدو فرماندیاں نے میں جملہ سن لیا، میں دوجی بی بی کو سوال کیتا تسی کون ہو، انہوں نے جواب دیتا بیٹی آمنہ پریشان نہ ہو، میرا نام حضرت سارہ ہے، میں حضرت ابراہیم خلیل اللہ دی بیوی ہوں۔ تیجی بولی کہن لگی تیے آمنہ پریشان نہ ہو، میرا نام آسیہ ہے، میں فرعون دی بیوی ہوں۔ چوتھی بی بی بولی کہنے لگی تیے آمنہ پریشانیاں چھڑ دے، عیسیٰ علیہ السلام دی ماں مریم آئی